المقدس إنه بيت المقدس بيكمل إذ يندر إيك حجراء عبادت دا حضرت سيدة مريم علیہ السلام آپ عبادت کر دیا حجرے دے اندر بات میں شروع کر دیتی ہے توجہ فرمانا اینا بھی کفارت کر دینے اللہ دے نبی حضرت زکریہ علیہ السلام رشتے میں آپ سکے خالون اگلے میں حضرت مریم دے حضرت مریم علیہ السلام عبادت کر دیا نے دروازے دا تالا لگتا ہے چابی حضرت زکریہ علیہ السلام کو لے پانی دے وقت پانی پیش کیتا جاتا ہے کھانے دے وقت کھانا پیش کیتا جاتا ہے اس کمرے کے اندر کسی غیر محرم نو جان دی اجازت نہیں جاتا یہ حجرہ حضرت عیسیٰ علیہ السلام دی ماں دا جاتا ہے اللہ دے نبی حضرت عمران دی بیٹی دا ہے حضرت عیسیٰ علیہ السلام دی ماں دا ہے حضرت مریم علیہ السلام دا پاک حجرہ ہے یہ تارے دی اچابی حضرت زکریہ علیہ السلام بولنے کوئی اور جا سکتا توجہ آپ دی ہے سبحان اللہ کہ لیٹ تو پیچھے تے مینوں تسی نظر نہیں ہوندے جو مرضی کرتے رہو سبحان اللہ یار میں کہو سبحان اللہ سبحان اللہ حضرات ذرا توجہ فرمانا حجرہ عبادت ہے حضرت زکریہ علیہ السلام کھانا بھی دیندے نے تے پانی بھی تالا لگا چابی آپ کے کھولے کوئی غیر بندہ اندر جا سکتا حضرت زکریا علیہ السلام کسی کم گئے نے جان وچ تے آن وچ دیر ہو گئی ادھروں روزے دی افطاری دا بھی وقت ہو گیا روزہ کھلن دا ویلا ہو گیا کہ حضرت زکریا علیہ السلام پریشان ہو گیا کہ مریم علیہ السلام روزہ کہڑی چیز نال کھولن گیا تالا لگا تے چابی میرے کول دیر ہو گئی جس وقت آپ پہنچے تے آپ نے دروازے دا تالا کھولیا حجرہ عبادت حضرت مریم دا ویکھیا اگے کھانا بھی پیا ہے پانی بھی پیا ہے پھل بھی پے نے تے پھل بھی بے موسم ہے اس گل تے سبحان اللہ بن گئی فرمائے چابی میرے کول تے تالا لگا ہوا ہے کوئی بندہ غیر اندر آ سکدا توجہ میرے وال کرو حضرت زکریہ علیہ السلام نے سوال کیا حضرت مریم کو یہ کتھوں آئے ہیں یہ پھل تے کھانے کتھوں آئے ہیں یہ ہن جواب جڑا میں اپنے کول نہیں اللہ دا قرآن پڑھ کے پیش کر دینا قرآن دے اوپر ایڈی ہولی سبحان اللہ نہیں بارہ کرتے اللہ دے نبی سیدنا زکریہ علیہ السلام نے جدوں ویکھیا مریم علیہ السلام دے حجرے دے اندر بے موسم کھانے تے پھل پے رہے نے آپ نے ویکھیا چابی میرے کول تالا لگا ہویا وے دیوار دی کوئی پھٹی نہیں کوئی شک نہیں ہوئی دروازے دا تالا بھی نہیں ٹوٹا ایتھے اندر پھل کیویں آ گئے کھانا کیویں آ گیا اللہ دے نبی نے کو سوال کیتا اے مریم دس ہے کتھوں مریم علیہ السلام
نے مینو عطا فرمائی نے کی ہویا تالے دیا چابیاں تواڈے کول نے رزق دیا چابیاں میرے رب دے کول اے تالا تو سنبھالے نا دروازے نو اے دیا چابیاں تواڈے کول نے رزق دیا چابیاں میرے رب دے کول حالت ہوا میری ہند اللہ اے میرے رب نے مینو عطا فرمایا اگلی گل سنو اگر میرا رب چاہے نا ان اللہ یرزق من یشاء بغیر حساب رب چاہے تے بغیر حساب وی رزق عطا کر سکدا ہے سبحان اللہ حضرت زکریا علیہ السلام نے ویکھیا موسم نہیں فلاں دا تے آ گئے نے موسم فلاں دا نہیں تے اپنے وجود پر دھیان ماریا سر بھی سفید ہے داڑھی بھی سفید ہے اللہ دے نبی 100 سال دے قریب نے عورت باہر ہے باہر بچہ پیدا کر سکتی نہیں بڈیری مائی ہے یہ نام ہے حضرت عیسیٰ یہ حضرت عیسیٰ حضرت مریم علیہ السلام کی سکی خالہ ہے حضرت حنا کی بہن ہے جناب زکریا نبی کی بیوی ہے اللہ دے نبی دا ایک خیال ادھر گیا بے موسم پھل ایک خیال اپنے وال گیا اپنے وال گیا موسم میرے تے بھی نہیں جوانی دا تے میں بڈیرا ہو گیا تے میری گھر والی ہو گئی بڈھی مائی تے باں دے یا اللہ جی ایتھے بے موسم پھل آ سکدے نے میرے گھر پتر نہیں آ سکدا میرے گھر اجازت دیو کہ میں قرآن پیش کروں اللہ دے نبی سیدنا زکریا علیہ السلام پروردگار دی بارگاہ دے اندر دستے دعا پھیلا لے کدی مریم دے حجرے ول ویندے نے کدی اپنے دامن ول ویندے نے آدھے داڑھی سفید سر بھی چٹا ہو گیا ہے میری گھر والی وڈیری مائی ہڈیاں دا مٹھ ہو گئی اور موسیقی
سلام نے دعا کی تھی علی مسلم